تنگی دی حد کر چھڑی سی۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں جا کے اعلان نبوت مدینے دے اندر فرمایا تے لوکاں کلمہ پڑھے آتے، میرے نبی پاک علیہ السلام دا سارے پاسے شورا ہو گیا۔ ایک بندہ سی جنا سی عبداللہ بن ابی، منافق سی بڑا وڈا، انہوں ابو جال نے خط لکھیا تے آکھیا بھئی گل لے وے کہ تیرے کولوں تے محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم رہندے نے تے تو انہاں دا کلمہ پڑھ لیا، تسی انہاں نوں مدینے وچوں کڈو۔ عبداللہ بن ابی تے اگے چاہندا سی کتروں کو مینوں ہاتھ لبے صحیح تے میں انہاں دا کم مکاواں، ہے جی منافق سی، اتوں تو کلمہ پڑھے سی، وچوں بے ایمان سی۔ میرے نبی پاک علیہ السلام ایک دن عبداللہ بن ابی نوں ملے تے میرے نبی فرمایا عبداللہ او جدے کلمے دا کلمہ پڑھنا ہے میرا تے اعلان لوکاں نوں کرنا ہے کہ میں مصطفیٰ دا کلمہ پڑھنا، میرے نبی فرمایا عبداللہ ایک گل ذہن وچ رکھیں، او میں باہر بھی جاننا تے اندر بھی جاننا، میں قال بھی جاننا تے حال بھی جاننا، عبداللہ جو تیرے باہر ہے مینوں او دا بھی سارا پتہ ہے تے جو تیرے اندر ہے مینوں او دا بھی سارا ہی پتہ ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پتہ تے لگدا رہیا، پھر میرے نبی پاک نے نا ڈیوٹی لگا دیتی چند صحابہ دی کہ تسی انہاں دا پتہ کرو بھی کافر ساڈے خلاف کیڑیاں سازشاں کردے نے۔ میرے نبی پہ ایک پاک دے ایک صحابی نے جنہاں دا نام حضرت سعد بن معاذ، آپ مدینیوں چلے مکے اندر آئے عمرے دی نیت دے نال۔ ایک بندہ سی جدا نام سی امیہ سعد بن معاذ دا بڑا جگری یار سی تے ہے کافر سی۔ اس ویلے اجے کافراں تے مسلمان نو الگ الگ رہن دا حکم نے دیتا تے معاذ نو ملیا ابو جال تے کہنے لگا معاذ تینوں میں پہلی بار ویکھیا کتھے دا رہن والا ہے؟ حضرت معاذ فرمایا میں مدینے دا رہن والا ہوں۔ ابو جال کہنے لگا اوتھے مدینے ایک محمد صلی اللہ علیہ وسلم بھی رہندے نے؟ معاذ نے آکھیا جی بالکل رہندے نے تے او ساڈا دل تے ساڈی جان۔ ابو جال کہنے لگا بھئی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے وہ تو کٹ دیو، انہاں تواڈی جان تواڈی زمین تے جائیداد تساں انہاں نوں دے چھڑیاں نے، انہاں نوں تو کڈو۔ حضرت معاذ فرماندے نے او تو زمین دی گل کرنا ہے، اساں تے دل ہی مصطفیٰ نوں دے چھڑیا۔ میرے نبی پاک علیہ السلام دے نا او صحابی حضرت سعد بن معاذ نوں جدوں انہیں تڑی کرائی نا کہ سعد اسی تواڈے نال لڑائی جھگڑا کران گے، اسی تواڈے نال دشمنی کران گے، تے حضرت سعد بن معاذ نے فرمایا اوے ابو جالا تیرا قافلہ جیڑا ہر سال جاندا ہے تجارت واسطے مدینے دے کولوں دی گزردا ہے تے اس وار لنگ رہن دے جے اساں نہ ڈکیا تے سانو محمد دا غلام کون آکھے گا؟ اینی گل کرن دی دیر ابو جال دیاں ساریاں تاراں کھڑک گئیاں۔ ابو جال پریشان ہو گیا، ہن بنے گا کی؟ یہ تے بڑا کام خراب ہے۔ ادھر ابو سفیان قافلہ لے کے واپس پہ ہوندے نے تے ابو سفیان نے پیغام کر لیا کہ مینوں ڈر ہے کہ تے قافلہ لٹیا نہ جاوے۔ تے قافلہ پتہ کنے دا ہے؟ 50 لاکھ دینار۔ علماء فرماندے نے اس وقت دا 2 ارب ڈالر روپیہ 2 ارب ڈالر بندا ہے۔ اینا مال سی اس قافلے وچ تے کافراں نوں تے اگے ہی مال نال بڑا پیار سی۔ میرے نبی پاک علیہ السلام دے غلاموں ادھر جدوں یہ قافلہ واپس آ رہا نا تے میرے نبی فرمایا کسے قافلہ لٹنا نہیں، اسی لٹن واسطے آئے نہیں، اسی تے عطا کرن واسطے آئے ہیں۔ ادھر ابو سفیان نے نا ابو جال نو خط بھی لکھ دیتا کہ بھئی میں محفوظ ہاں، کسے قسم دا کوئی خطرہ نہیں، تسی ہن جنگ نہیں کرنی۔ پر ابو جال نے پتہ کی کیتا؟ 950 بندہ نال لے لیا، گھوڑے لے لے، اونٹ لے لے، نال 10 ایک نا عورتاں لے لیاں جیڑیاں گان والیاں تے وجان والیاں سن، نچن والیاں، تاکہ نوجوانہ دے خون گرم رہن۔ شراب نشہ عام ہو گیا۔ ابو جال تو لے کے ٹریا تے ابو جال چونکہ منافق سی، بڑا وڈا غدار سی، انہیں کسی نو نہ دسیا کہ حالات سازگار ہو گئے نہیں، انہیں کیا ہن جانا ہی جانا ہے، مسلمان دا کام مکا کے ہونا ہے۔ پر قدرت اس چیز دا مشاہدہ فرما رہی سی، ابو جال آپ نہیں پہ جاندہ، انہوں دی موت اتھے بلا کے لے کے جا رہی ہے۔ نبی پاک دی ایک پپی سی جدا نا سی حضرت عاتقہ، آپ نے خواب دیکھا کہ مکے دی پہاڑی اندر اتے ایک بندہ کھلو کے تے آواز پہ دیندہ اوے لوکو او مکے دیو کافرو جلدی آؤ اپنی موتل، جلدی آؤ اپنی موتل۔
سویرے حضرت آتکا نے اٹھ کے لوکاں نو خواب دسیا، ٹردی ٹراندی ابو جال تک گل پہنچی۔ ابو جال اتھوں گیا، اٹھیا تے حضرت عباس کو لایا، آندہ اگے تواڈے خاندان وچوں محمد مصطفیٰ نے اعلان نبوت کیتا ہے، ہن عورتاں بھی اعلان نبوت کر چھڑیا ہے۔ جے 3 دن وچ اے گل سچی نہ ہوئی تے میں معاذ اللہ اے اعلان کر دیاں گا کہ حضرت آتکا حضور دی پپھو بھی جھوٹیاں نے تے نبی پاک معاذ اللہ وہ بھی جھوٹے نے۔ میں اعلان کر دیاں گا۔ ادھر ابو جال قافلہ لے کے نکلیا، ادھر میرے نبی پاک علیہ السلام نو پتہ لگ گیا۔ میرے نبی پاک علیہ السلام نے صحابہ نو بلایا تو بلا کے مشورہ فرمایا۔ میرے نبی فرمایا صحابہ دسو بھئی کی ہونا چاہیے، کافر ساڈے نال جنگ کرن واسطے آگے نے۔ سب تو پہلے میرے نبی نے جنہوں بلایا سی او دا نام ابو بکر صدیق تے عمر فاروق سی۔ آج جڑے بندے دی کو ماڑی جی نوکری لگ جائے، کو ماڑی جی گڈی تھلے آ جائے تے بزرگاں کو مشورہ اس واسطے نہیں لیندہ کہ یہ بڈھے ہو گئے نے، نہ دماغ کم نہیں کردہ، تے بچیاں کو مشورہ اس واسطے نہیں لیندہ کہ جڑے بچے ہوندے نا انہاں او جے بہت پچھے نے۔ میرے نبی پاک علیہ السلام دے غلاموں، میرے نبی نے ابو بکر تے عمر نو بلا کے مشورہ لے کے دسیا، اوے مشورہ جے تاجدار انبیاء ختم نبوت دا تاجدار مشورہ لے سکتا ہے تے پھر تُوں کسی نو کام تر نہ سمجھ، تمہیں مشورہ لیا کر۔ مشورہ لینا خدا دی بھی سنت ہے تے مصطفیٰ دی بھی سنت ہے۔ سیانے لوگ کہندے نے سنو جگ دی تے کرو من دی۔ ہن جڑی ایتھے میں گل کرن لگا او دے ذرا توجہ فرمایا جے۔ اج کسے بندے نو عمران خان یا شہباز، میں سیاسی گل نہیں ویسے گل پہ کرنا، شہباز شریف یا عمران خان یا زرداری بلا کے کسے ایک بندے نو آکھے بھی اس کام وچ مشورہ دے، او بندہ مشورہ پاویں سدھا دے تے پاویں پٹھا، جدوں نے واپس ہونا ہے نا او دے پیر زمین تے نہیں لگنے، انہیں آکھنا میرے کو صدر نے مشورہ لے آئے، میرے کو عمران تے زرداری تے شہباز شریف مشورے لے کے چل دینے۔ میں کیا او بندہ اپنے آپ تے ناز کر دے جدے کو شہباز شریف، عمران خان یا ایم پی اے یا ایم این اے مشورہ لے، پر وہ ابو بکر تے عمر تک کی مقام ہے جدے کو مشورہ کوئی عام نہیں بلکہ نبیہ دا امام لے رہا ہے۔ ابو بکر و عمر کو مشورہ نبیاں دا امام پیا لیندہ ہے۔ میرے نبی پاک علیہ السلام نے بلایا، فرمایا ابو بکر کی ہونا چاہیے ہے؟ عرض کی تھی سونیا اپنا کچھ ہوئے تے دسانا، سارا کچھ تے تیرے قدمہ تو نثار کر چھڑے ہے، اپنی بستی چھڑی ہے، محلہ چھڑے ہے، علاقہ چھڑے ہے، گھر بار چھڑے ہے، سونیا تیرے پیچھے آ گیا، عجیبی پوچھنے دی کو لوڑ ہے، سونیا حکم تے لا کے دیکھو۔ میرے نبی نے عمر پاک نو بلایا، عمر تیری کی صلاح ہے؟ عرض کی تھی سونیا ایک وار میدان وچ جاتے لین دے، پتہ لگ جانا ہے نبی والا کیڑا ہے تے ابو جال والا کیڑا ہے۔ سونیا کتھے پتہ لگ جانا ہے؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مشورہ لیا، دسو صحابہ کی کرنا ہے؟ ابو بکر صدیق عمر فاروق میرے نبی دی بارگاہ وچ کھڑے ہو کے عرض کر دینے، سونیا جی میں تیرا حکم ہے اساں کوئی نات نہیں کرنی۔ آزم چشتی نے آکھیا سی ایک واری جے محبوب بلاوے اسی سر نو پیر بنائے، وہ کدے بھی یار دا گلا نہ کریے، پاویں سیک دیاں مر جائے، آزم یاری نہ لائے، جے لائے توڑ نبھائے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مشورہ لے آئے، میرے نبی مدینے دے رہن والے صحابہ او انصاری صحابہ والویخرینی حضرت مقداد کھڑے ہو گئے، عرض کی تھی لجپالا
سونیا ساڈا تعلق کوئی قوم موسیٰ نال تے نہیں جڑی منو سلوا کھاندی ہے جنہ دے بارے وچ اللہ دا قرآن دا فَالْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشَرَةَ عَيْنًا سونیا جنہ واسطے 12 چشمے جاری ہو جاندے نے سونیا ساڈا تعلق کوئی انہاں دے نال تے نہیں سونیا ساڈا تعلق تیرے نال جدوں انہاں نو جنگ دا حکم آیا ہے انہاں کیا موسیٰ جا تو لڑ تے تیرا خدا لڑے سانو تے لڑن دی لوڑ کوئی نہیں عرض کی دی لجپالا ایک واری حکم تے لاک میں اساں گھوڑے دوڑا دینے نے اے نہیں وکھنا اگے پانی دریائے سمندر اگے آگے سونیا تیرے حکم دی دیر اساں دوڑے گوڑے دوڑا دینے نے ادب سے عرض کی مقدار نے سید دوران ادب سے عرض کی مقدار نے اے سید دوران سونیا ایک بار حکم تے لا کے ویکھو اساں کچھ نہیں ویکھنا اساں سب کچھ قربان کر دینا حضرت معاذ کھڑے ہوئے عرض کی دی لجپالا ایک بار سانو کہہ کے تے ویکھو سانو بڑی دیر بعد موقع ملے آئے لجپالا اساں کافران دے نال جنگ کرنی ہے میرے نبی پاک علیہ السلام نے صحابہ دا جذبہ ویکھیا میرے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی میرے نبی فرمایا صحابہ ذرا اپنے اپنے نات لکھواؤ کیڑا کیڑا آج جڑا میدان بدر وے جان واسطے تیار ہے ذرا سامان بھی لے کے آؤ ساڈے کول سامان کنا کوئے میرے نبی فرمایا سارے صحابہ ذرا لے کے آؤ نا کنا کو سامان ہے تے کنے کو صحابہ نے جدو صحابہ دا نام پہ لکھ دینے جنگ جوہاں دا نام پہ لکھ دینے ایک مائی اپنے وال لے کے میرے نبی پاک فرمایا اماں یہ والانو اساں کی کرنا ہے عرض کی تھی سونیا میں بھی پتہ میرے والان دا کچھ نہیں ہو سکتا پر قیامت والے جن جدو بدر والیاں دا نا آئے گا نا وچ میں گناہگار دا بھی نا آ جائے گا میرے نبی پاک علیہ السلام نے جو سارے صحابہ نو کٹھیاں کیتا تے مال کٹھیاں کیتا نا تے ویکھیا مال کنہ کوئے مال کنہ کوئے بڑی مشکل دے نال کوئی 6 کو تلوارہ نہیں کوئی 8 کو ذرہ نہیں صحابہ ایسے نہیں کہ جنہ کل جناب والا تہ بندے تے کرتا کوئی نہیں ایک ایک کھجور نو 2 ٹکڑے کر کے تے 2 صحابہ آپس وچ تقسیم کر دینے پر پھر بھی جان واسطے انکار کوئی نہیں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو اکٹھیاں فرما رہے نے کتار بنا رہے نے صحابہ چلو چلیے انہاں کافران دے نال جنگ کرنے واسطے جانا جدوں میرے نبی صحابہ نو اکٹھیاں فرما رہے نے انی دیر وچ میرے نبی نے 2 چھوٹے چھوٹے بچے ویکھے ایک دی عمر 13 سال ایک دی عمر 9 سال ایک دا نام معاذ ایک دا نام معوذ میرے نبی فرمایا تسی کر چلے جاؤ جدوں جوان ہو جاؤ گے پھر آ جاوے آجے اسی تو انو نال لے کے جاؤ گے عرض کی دی سونیا جے اسی کر چلے گے تے مر جائے گی میرے نبی فرمایا کہنا کی چاندے عرض کی دی سونیا جدوں اسی کر جانے ماں کہندی ہے وے پترا ایک ابو جال جڑا میرے نبی دی گستاخیاں کردہ ہے تے میں اپنے دد دا حق تا معاف کرنا ہے تلوار تو اڈی ہوئے گی سر ابو جال دا ہوئے گا سونیا سانو جان دیو میرے نبی فرمایا وڈا جائے تو چھوٹا وڈا ساڑھے نال ٹور جے چھوٹا کر ٹور جے چھوٹے عرض کی سونے کشتی کرا لوگے ہوئے تو بڑی بڑی گل سنی ہے میرے نبی جو کشتی کرائی میں صرف ایک کوئی گل دسنا چاہنا
آج جنابے والا کوئی بھی کشتی کرے بڑے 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 پہلوان کشتی کر دینے بڑے بڑے لوگ ویکھن واسطے آندے نے بڑے بڑے نواب تے راٹھ کشتیاں ویکھن واسطے آندے نے اے تو ننے ننے شہزادے کشتیاں پہ کر دے نے ویکھن والا ایک صدیق صداقت دا وارث ہے ایک عمر عدالت دا وارث ہے ایک عثمان حیا دا وارث ہے ایک علی ہے جڑا شیر خدا ہے اینی دیر میں جبریل عرض کی دی مولا جے اجازت دے تے تیرے نبی دے غلام دی کشتی ویکھاواں اللہ فرمایا جا جبریل ویکھا او کشتی کر دیا چھوٹا کہندا ہے تو تھلے آ جا تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہے چھوٹے نے جناب وڈے دی کانڈ تھلے لا دیتی ہے میرے نبی مسکرائے نے میری سرکار فرمایا چلو دووی آ جاوا میرے نبی صحابہ نو نال لے کے چلنے میدان بدر وال جا رہے میرے نبی جدوں چلن لگے نے میرے نبی نے پیچھے مڑ کے صحابہ ویکھے کسے دے پیری جتی کوئی نہیں بدر دا میدان تپ دی ریت کسے دے پیری جتی کوئی نہیں کسے دے جسم تے کپڑا کوئی نہیں صرف تہبند پایا ہویا ہے کسے دے سارو تے پگڑی کوئی نہیں حضرات میرے نبی نے ایک واری غلامہ وال ویکھیا ایک واری بدر دے میدان وال ویکھیا ایک واری آسمان وال ویکھیا پتہ نہیں میرے نبی دی کیسی ادا ہے میرے نبی پاک نے جدوں بدر دے میدان وال ویکھیا میرے نبی کریم نے ویکھیا او جڑے کافر نے انہاں کنویں تے بھی قبضہ کر لیا ہے انہاں کول سخت زمین جڑے میرے نبی دے غلام نے انہاں کول ریت والا علاقہ ہے جدے وچ پیر کھپ جاندا ہے گرمی شدید تے ہے بھی روزہ ہے کسے غلام نے نہیں آکھیا سونیا روزے نکل لین دو پھر جنگ کر لانگے نا نا کمال دی گل نہیں کسے ایک صحابی بھی نہیں آکھیا سونیا روزے تے تھوڑے جے نکل لین دیو پھر جنگ کر لانگے آج تے سارے سیانے نہیں کو کام آکھو تے آندے نے تھوڑے جے روزے لنگ لین دیو پھر کر لانگے اللہ اکبر کسے نبی دے غلام نے نہیں آکھیا بلکہ کوئی گل آندے رہے نے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہے گل سنو بھئی تساں رکھیا روزہ تے میرے سر سان کوئی نہیں تساں اپنے لیے رکھیا تے میں اپنے لیے رکھیا تے پڑھو گے تے انشاءاللہ ثواب ہوئے گا تے جے نہ پڑھو گے تے پھر بھی تواڈی اپنی مرضی میں تے پڑھنا ہی پڑھنا ہے تسی پڑھو گے تے پھر تواڈی بھی حاضری ہو جائے گی ہونا کچھ بھی نہیں کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری یہ دل میں تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل میں تمہارا ہے
یہ جاویے حضرات و بدر دا میدان جڑے ویلے رات پہ گئی اخنس بن شریف جڑا ابو جال دا یار ابو جال دے کمرے وچ چلا گیا ہے خیمے وچ چلا گیا ہے جا کے کہندا ہے ابو جالا تیرے کولوں ایک گل پوچھنی ہے میرا بچپن دا یار ہے جوانی تے بچپن لڑک پن میرے نال گزارے آئی او ایک گل تے دس جڑی سچو سچے ابو جال آندا میرے تے تیرے علاوہ ایتھے کوئی نہیں پوچھ کیڑی گل پوچھنی ہے اخنس بن شریک کہندا ہے ابو جالا جس محمد نال لڑن واسطے آیا ہے اے دے بارے وچ تیرا عقیدہ کی ہے ابو جال آندا اخنس میرے نیڑے یاد کن میرے کول کر لے اوے بے شک ساڈی دشمنی ہے بے شک میں محمد مصطفیٰ دا سب تو وڈا دشمن ہاں جے میرے کولوں پوچھنا ہے تے میرا بھی اے ہوئی کہنا ہے میں جھوٹا ہاں اے محمد بھی سچا ہے او دا خدا بھی سچا ہے محمد مصطفیٰ بھی سچے نہیں تے خدا خدا بھی سچا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو رات پئی نا تے میرے نبی فرمایا بھئی سارے غلام سو جاؤ کی کرو سارے غلام میں جاگاں گا تے میرے مصطفیٰ کو ایک یار جاگے گا جڑا یار غار بھی ہے تے یار مزار بھی ہے میرے نبی پاک علیہ السلام نے دعا واسطے ہاتھ چکے تے عرض کی تھی یا اللہ سارے ہی لے کے آیا تے جے منو فتح دینی ہے نا تے اس فتح دی کوئی نشانی منو دے کہ منو پتہ لگ جائے تو میرے مقدرہ میں فتح لکھی ہے حضرات جڑے ویلے میرے نبی نے دعا منگی ہے سیدی اعلی حضرت فرماتے ہیں اجابت کا جوڑا عنایت کا سہرا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھکی کے گلے سے لگایا پڑی ناز سے جب دعائے محمد اے دی تو انہوں سمجھ نہیں آئی پر اے دی ضرور آ جائے گی کہ جسے مل گئی ان کے در کی گدائی اسے دولتیں دا جگہ ہاتھ آئی میں اپنے مقیدی پہ قربان جان مجھے یار کا آستانہ ملا میرے نبی نے دعا واسطے ہاتھ چکے یا اللہ کوئی فتح دی نشانی تے دے انی دیر وچ بدر دے میدان وچ بارش ہون لگ پئیے اگر بارش طوفانی ہوئے او دا بھی اپنا ہی نظارہ ہے اگر بارش موسلادھار ہوئے او دا بھی اپنا نظارہ ہے اگر بارش تیز ہوئے او دا بھی اپنا نظارہ ہے پر جیڑی بارش آج بدر وچ ہو رہی ہے انج لگ دائے جی میں رب دا نور پیا برس دائے حضرات جڑے پاس میرے نبی دے غلام نے اور ریت والا پاسا سخت ہو گیا ہے نبی دے غلام جدو پیر رکھ دینے انج لگ دے جی میں بدر دا میدان پیر پیا چمدہ ہے کہندہ یا اللہ کڑے مونل تیرا شکری عطا کران میرے اتے تیرا نبی دے غلام آگئے جدو بارش ہوئی ہے جڑا کافران والا پاسا ہے اتھے چکڑ ہو گیا ہے کیچڑ ہو گیا ہے وہ پیر رکھ دینے تے تلک دینے
میرے نبی نے ابو بکر ول ویکھیا میرے نبی فرمایا او صدیق رب دی مدد آ گئی حضرات تو دن چڑھیا تو میرے نبی صفاں پہ بناندے نے صفاں سیدھیاں پہ کرواندے نے تے سارے صحابہ صفاں میں کھڑے ہو کے تے پھر جنگ ہوندی سی میرے نبی دے ہاتھ وچ ایک چھڑی ہے وہ چھڑی نا حضور دے ایک غلام نے جنہ دا نام ہے سواد اس غلام دے پیٹ تے چھڑی لگ گئی جو پیٹ تے چھڑی لگی نا وہ صحابی صف چو باہر آ گیا میرے نبی دے سامنے کھڑا ہویا میرے نبی فرمایا خیر ہے عرض کی دیجئے تسی دنیا تے انصاف کرن واسطے آئے ہو میرے نبی فرمایا بالکل انصاف کرن واسطے آئے ہیں عرض کی دیجئے میرے نال تے پڑی نا انصافی ہوئی ہے میرے نبی فرمایا خیر ہے عرض کی دیجئے تساں میرے پیٹ دے ہوتے چھڑی ماری میرے نبی دے ہاتھ میں چھڑی سی نا صف سیدھی کروا رہے ہیں او دے پیٹ تے لگی آندہ جی میرے پیٹ تے تساں چھڑی ماری ہے سارے صحابہ جلال وچ حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی سارے صحابہ جلال وچ آ گئے نے انہاں سارے صحابہ نے آکھیا ہوئے کی پیا کرنا ہے ادھر جنگ دے حالات نے ادھر تو نبی پاک نال کیویں دیاں گلاں پیا کرنا ہے میرے نبی فرمایا صحابہ خاموش ہو جاؤ سواد اوے تو کی چلنا ہے عرض کی جی میں بدلہ لینا ہے میں بدلہ لینا ہے صحابہ فرمانے نے سوال وہ چھڑی لے ساڑھے جسمت گوشت اتار دے پر اللہ دے نبی دے نال ایویں دا کلام نو کری سواد آنے میں بدلہ لینا ہے میرے نبی نے سواد دے ہاتھ میں جو چھڑی پھڑا دیتی آکھیا لے بدلہ لے لے سواد آنے جدوں میرے پیٹ تے چھڑی لگی ہے سونیا میرے پیٹ تے کپڑا کوئی نہیں ذرا کپڑا تے ہٹا میرے نبی نے کپڑا ہٹایا سواد چھڑی سٹی ہے میرے نبی دا پیٹ چودے صحابہ بھی پریشان میرے نبی بھی پریشان وہ سواد کی بیا کرنا ہے سواد عرض کی دی لجپالا اے جنگ دا موقع ہے پتہ نہیں بچنا کہ نہیں بچنا سونیا میرا وجدان گلا دائے کہ نمازات تے پڑیاں نے روزے تے رکھے نے حج بھی کیتے نے زکاتاں بھی دتیاں نے سونیا جہاد تے بھی آگیا پر میرا دل گلا آخدا ہے اے سارے عمال رد ہو سکتے ہیں پر جیڑی تیرے جسم نال نسبت لگ گئی ہے اللہ اے دے صدقے میں نو جنت دے دینی ہے سونیا اے دے صدقے اللہ میں نو جنت دے چھڑنی ہائے ہائے اس لیان نے عشق کرتا صدا اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جانا چکا دے عاشقی دا سریے نہ کعبہ تے نہ کربلا خدا رات بھئی میرے نبی فرمایا سارے صحابہ سو جاؤ
انہاں سارے صحابہ نے مشورہ کیتا بھئی ایک بندہ ایسا ہے جن نے میرے نبی دے کول رہنا ہے، ہو سکتا رات نو کافر حملہ کر دیں، رات نو کی کرن کافر حملہ کر دیں، کوئی ایک بندہ ہونا چاہیے جڑا حضور دے کول روے تے رہنا بھی کسے ایک کے۔ اتھے ابو بکر صدیق، مولا علی، حضرت امیر حمزہ، حضرت عمر فاروق سارے صحابہ بیٹھے نہیں، پر کوئی کھلوتا نہیں۔ ایک دن مولا علی ایک گل ایتھے ہی رہن دے، ایک دن مولا علی کوفے دے ممبر تے کھلو کے آندے نے لوگوں دسو سب تو زیادہ بہادر کون ہے؟ لوگاں کہا علی جدوں بہادری دا نا ہے پھر دنیا جان دی یہ تیرا نا ہوندا ہے۔ مولا علی فرمایا میں بہادر نہیں سب تو بہتا بہادر آکھیا۔ انہاں کہا جی علی پاک اسی نہیں جان دے تسی دسو سب تو بہتا بہادر کون ہے؟ مولا علی فرما دینے ہوئے لوگوں دنیا میں نو بہادر آخ دیئے پر علی جنو بہادر آخ دائے او صدیق ابو بکر صدیق۔ انہاں کیا جی دلیل دیو؟ ہائے ہائے آپ فرماندے نے میری نکی جنی عمر ہے 7 یا 8 سال دی عمر ہے، میرے نبی پاک علیہ السلام کافران دے کولوں دی گزرے، ایک کافر نے میرے نبی دے گلے وچ رسی پاک اتنی زور دی کھچی ہے میرے نبی دیاں رگاں پھل گئیاں نے۔ مولا علی فرماندے نے کسے وچ نہیں ہمت کوئی جڑا جا کے انہاں کافراں وچوں اللہ دے محبوب نو چھڑا دے، انی دیر وچ صدیق کہلے کسے کافر نو ہاتھ ماری ہے کسے نو لت ماری ہے، میرے نبی دے گلے وچوں رسی کٹ کے گود وچ رکھیا ہے، عرض کی لجپالا میرا تے دل کردہ ہے سرے سارے دشمن دنیا تو مکا دیواں، سونیا جو کچھ ہونا ہے مینوں یاوے تینوں کچھ نہ آگاوے۔ مولا علی فرماندے نے نبی نو بچان والا صدیق ہے، دوجا بدر دا میدان اعلان ہو گیا نبی کول کنے کھلونا ہے، اتھے امیر حمزہ بھی ہے نہیں جنوں جدے بارے وچ اللہ دا نبی فرماوے اے امیر حمزہ میرا چاچا ہے، اے رب دا شیر ہے۔ مولا علی فرماندے نے میں بھی ہاں اتھے عمر بھی ہے پر کسے وچ اینی جرت نہیں، ادھر 950 کافر پر کسے وچ اینی جرت نہیں جڑا تلوار لے کے کھڑا گوئے اے ساریاں نو للکارے۔ مولا علی فرماندے نے اے دا مطلب اے نہیں کہ اسی ڈرنے ہاں پر اس گل تو ڈر لگدا ہے جے کچھ نبی پاک نو ہو گیا قیامت تک آن والے لوگاں نے ایک اللہ کرنیاں نے نبی دی حفاظت نہیں کر سکتے۔ مولا علی فرماندے نے اجے اسی اپنے ایمان کولوں پہ پوچھنی ہاں اجے پہ سوچنے ہاں۔ ابو بکر تلوار لے کے کھڑے ہو گئے، عرض کیتی سونیا فدا کا بھی و امی یا رسول اللہ، سونیا ماں بھی تیرے تو قربان باپ بھی قربان
میرے نبی پاک علیہ السلام دوسرے دن چڑھیا تو میرے نبی نے نا سارے صحابہ نو بلایا تو میرے نبی نے فرمایا بھئی ایتھے نشان لا دیو. نشان سونیا کیوں؟ میرے نبی فرمایا ایتھے ابو جال ڈگے گا، ایتھے ابو لاب ڈگے گا، اوتھے اتبا ڈگے گا، اوتھے شیبہ ڈگے گا. میرے نبی نے سارے کافران دے بارے دسیا. میرے نبی صفحہ سدھیاں کروا دیتیاں. ادھر 950 بندہ ہے، ادھر صرف 313 نے. میرے نبی فرمایا بھی ہن جنگ شروع کیتی جائے. اعلان ہو گیا. ادھر سارے جنگ واسطے ٹورے، ادھر میرے نبی نے سر سجدے وچ رکھیا. میرے نبی نے سر سجدے وچ رکھ کے عرض کیتی مولا ساری زندگی دی کمائی لے کے آ گیا وا، جے مر جان تاں وی تیرے نے، جے بچ جان تاں وی تیرے نے. یا اللہ ساری زندگی دی کمائی لے کے آ گیا وا، میرے مولا اج مدد بھیج دے. جے اج مدد نہ آئی قیامت تک تیرا کسے نہ بھی نہیں لینا. میں کیا کڈی خوش نصیب او بدر دی زمین جدے اتے میرے مصطفیٰ دے آنسو گرد رہنے. اینی دیر وچ صدیق اکبر آگے آکے میرے نبی دے کندیاں دے اتے کالی کملی دیتی ہے. عرض کیتی سونیا ساری اٹھا مدد آ گیا. اچھیا کو سبحان اللہ. سونیا سر اٹھا مدد آ گیا. میرے نبی نے ویکھیا ٹھنڈی جی ہوا چلی. میرے نبی فرمایا کون جی اسرافیل. میرے نبی فرمایا کدھر آیا ہے؟ عرض کی تھی 1000 فرشتہ لے کے آیا. میرے نبی نے سر سجدے وچ رکھ کے عرض کی تھی یا اللہ یا جا. اینی دیر وچ میکائیل آگے. میرے نبی فرمایا کون ہے؟ جی میکائیل. میرے نبی فرمایا کدھر آیا ہے؟ عرض کی تھی جی میں 3000 فرشتہ نال لے کے آیا ہوا. میرے نبی سر سجدے وچ رکھیا. عرض کی تھی میرے مولا آ جا. اینی دیر وچ جبریل آگے نے. سونیا سر سجدیوں اٹھا لے. اللہ نے بیچی آئے 5000 فرشتہ نال لے کے آیا ہوا. میرے نبی پھر سر سجدے وچ رکھیا. ٹھنڈی جی ہوا چلی. میرے نبی فرمایا کون ہے؟ جی میں اسرائیل. میرے نبی فرمایا تو تے روح قبضے کرنے جانا قبضے کرنے. عرض کی تھی سونیا اے باقی دے فرشتے تیری مدد واسطے آئے لیں. سونیا باقی دے فرشتے تیرے والا آئے لیں. میں انہاں کافرہ والے آیا. سونیا باقی دے تیرے والا آئے نے پر میں انہاں کافرہ والا آیا. میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ جا کے صحابہ عرض کر دینے سونیا اسی صرف تلوار اٹھانے ہیں تے پتہ ہی نہیں لگدا سار کیڑے ویلے لے جاندا ہے. میرے نبی نے فرمایا اچھا. عرض کی تھی سونیا باز ہوندی ہے ایک دم خیزوم. میرے نبی فرمایا جان دیو کون ہے؟ عرض کی تھی سونیا نہیں. میرے نبی فرمایا او جبریل دا گھوڑا ہے تے جبریل آپ میدان بدر وچ آیا. اللہ اکبر. وہ 2 چھوٹے چھوٹے بچے نا جنہ دا نام معاذ تے معوذ سی. وہ عرض کر دینے حضرت عبد الرحمن بن عوف کل جا کے یہ دسو ابو جال کتھے وے. عبد الرحمن بن عوف فرما دینے بھئی منو کی پتہ ہے ابو جال کتھے وے. تے ابو جال کو اینی تعداد اینی فوج اینا لشکر ہونا ہے. وہ تے سپاہ سالاری وہ تے تک تسی کی میں جا سکتے ہو. بچے بول گیا دینے ایک وری دستے سیو ہے کتھے وے. عبد الرحمن بن عوف دی نظر ابو جال تے بے گئی. آپ نے اشارہ کیتا. عبد الرحمن بن عوف فرما دینے منو رب دی قسم ہے
مینوں پتہ نہیں لگا کہ میں اشارہ پہلا کیتا ہے کہ بچے پہلے او دے کول پہنچ گئے جا کے ابو جال دی سواری دیاں لتاں وڈ کے اونوں تھلے سٹیا او دے سینے تے خنجر مار دینے خنجر مار دینے جدوں ابو جال مر گیا جدوں ابو جال دی لاش او دی بیوی نے ویکھی ابو جال دی بیوی اونوں لتاں تے تھپڑ مار دیے ابو جال نو جناب چپیڑا مار دیے کسی نے پوچھا ایک تے تیرا شوہر مر گیا ہے تجھے نو تھپڑ پہ مارنی ہے کہندی ہے مر تے گیا ہے پر بچیاں کولو مریا ہے کدے علی کولو مردا میں بھی فخر کر دی میرے شوہر نو علی نے ماریا ہے ادھروں آواز آندی ہے جیڑا نبی نال دشمنی رکھدا ہے انہوں بچے ہی مار دینے جڑا نبی نال دشمنی رکھے پھر انہوں بچے ہی مار دینے میرے نبی پاک علیہ السلام نے دیکھا جدو جنگ ختم ہو گئی تے سارے انہیں لاشاں لگے نا چکن تے حضرت عمر فاروق فرمایا بھی لاش کسے کافر دی نہیں چکنی انہاں کیا عمر پاک خیر ہے عمر پاک فرمایا چونکہ میرے نبی فرمایا سی کہ ایتھے ابو جال ڈکے گا ایتھے ابو لاب ڈکے گا ایتھے عتبہ ایتھے شیبہ میرے نال سارے صحابہ چلو ساں تے جا کے دیکھئے حضرات جیڑے ویلے حضرت عمر پاک گئے نے جا کے انہاں ویکھیا جتھے میرے مصطفیٰ نے فرمایا سی نا ایتھے فلانا کافر گرے گا عمر پاک فرمانے نے رب کعبہ دی قسم او دے نالوں نہ 1 انچ ادھر نہ 1 انچ ادھر جتھے مصطفیٰ فرما چھڑیا اوتھے ہی ابو جال گریا اوتھے ہی ابو لاب گریا اوتھے ہی عتبہ اوتھے ہی شیبہ عمر پاک نے پوچھیا ایدی کی وجہ ہے انچ پہ کیوں کر دیو فرمایا میں دنیا والیاں نو دسنا پیا کہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا عمر پاک نے پوچھو ایدی کی وجہ آپ فرماتے ہیں میں لوگاں نو دسنا چاہنا وا کہ جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں کہا ہے عرش مولا حضور جانتے ہیں بروز حشر شفاعت کریں گے چن چن کر کیونکہ ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں وہ سارے کافرانیاں لاشاں اکٹھیاں کر کے نا جدو کنویں دے وچ سٹیاں تے میرے نبی فرمایا اوے مان لیندے تے چنگے رہنا سی نا اوے مان لیندے تے پھر بولیو مان لیندے تے جنہاں نو میرے نبی نے خطاب کیتا وہ زندہ نے کہ مر گئے نے وہ ابو جال ابو لاب وہ سارے کافرانو کھوئے جدو چھٹیا سی میرے نبی انہاں نو کیا مان لیندے دے چنگا رہنا سی وہ زندہ سن کے مر گئے سن میرے نبی نے انہاں نے خطاب کیتا عمر پاک عرض کی سونیا اے سن دے نے ادھر اے سن دے نے میرے نبی فرمایا عمر تیرے نالوں بہتا سن دے نے عمر تیرے نالوں بہتا سن دے نے وہ توجہ کریا جے عمر او وے جڑا ممبر تے بیٹھ کے میلاں دور جنگ دا نظارہ بھی کردا ہے انہاں نو دسدا بھی پہاڑ تو پچھوں لشکر آون والا ہے وہ جدوں حضرت ساریہ واپس آئے انہاں ٹائم تے تاریخ لکھ لئی انہاں کا ساریہ اس ویلے اس ٹائم تینوں عمر دی آواز آئی سی کہ یا ساریہ الجبل ساریہ پہاڑ وال ویکھ عمر حضرت ساریہ فرماندے مینوں رب دی قسم مینوں عمر دی آواز آئی سی کہ ساریہ پہاڑ وال ویکھ انج لگدا جی جویں عمر میرے کندھیاں تے کھلو کے مینوں پہ آواز دیندا ہے میں کیا عمر او وے جڑا زندہ رہ کے تے میلا دور ویکھدا بھی ہے تے مدد بھی کر سکدا ہے تے کافر عمر تو بہتا سنتے نے اوے سوچ تے صحیح جڑا عمر دا نبی ہے او قبر وچ زندہ بھی ہے سندا بھی ہے تے مدد بھی کردا ہے
وہ میرے نبی ہے جڑا سندا بھی ہے تے مدد بھی کردا لو اج انج دی گل سنو کہ انشاءاللہ اگلے جمعے تک سواد رہے گا میرے نبی دی عادت سی جدوں جنگ فتح ہو جاندی سی 3 دن اسے میدان وچ نہیں دسن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام 2 نفل شکرانے دے پڑھ دے سن 3 دناں بعد جدوں میرے نبی نے 2 شکرانے دے نفل پڑھے نا صحابہ ویکھیا تے صحابہ نے ویکھیا حضور مسکرا رہے نے تے نماز تو بعد صحابہ پوچھیا حضور تسی نماز وچ 2 شکرانے دے جڑے نفل پڑھے نے دے وچ مسکرائے ہو میرے نبی نے ایک بار بھی نہیں آکھیا تو اپنی نماز پڑھ تیرا دھیان میرے ال سی لوگ کہندے نے حضور دا خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے میں کہ صحابہ تے اونے جڑے تک کے حضور نو نماز پڑھ دے سن میرے نبی دی بارگاہ وچ کدی سونیا وجہ کی ہے میرے نبی فرمایا جبریل جدوں آسماناں تو آئے سن نا فرشتے لے کے اللہ دی اجازت نال آئے سن پر جدوں واپس گئے سن نا قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے ایک گل لکھی ہے آپ فرماندے نے میرے نبی فرمایا جبریل جدوں واپس گئے نے جا کے آسمان دا دروازہ کھٹکھٹایا نا تو ادھروں آواز یہ دروازہ نہیں کھلنا دروازہ نہیں کھلنا میرے نبی فرمایا کہ جبریل نے پوچھیا کیوں نہیں کھلنا انہاں آکھیا جبریل حضور دی اجازت کو لے کے آیا جڑا دروازہ کھلے حضور دی اجازت تو بغیر نہیں ہونا میرے نبی فرمایا میں اجے نفل پہ پڑھنا جبریل آ کے میرے سامنے ہاتھ بننے نے جبریل ول ویکھ کے میری مسکراہٹ نکل گئی ہے کہ جبریل او وے کہ میری اجازت تو بغیر اس آسمان تے کی تے زمین تے کی جبریل نو میں اجازت نہ دواں تے جبریل آسمان تے بھی نہیں جا سکتا آخری ویلا آخری گل سن لو بس میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ نا 70 قیدی آئے تے 70 کفار شہید ہوئے میرے نبی دی بارگاہ وچ حضور دے سکے چاچا حضرت عباس بیٹھے میرے نبی فرمایا چاچا جی سارے کافر فدیہ دے رہے نے تسی بھی فدیہ دو تے آزاد ہو جاؤ فدیہ دے کے سارے کافر آزاد پہ ہوندے نے تسی فدیہ دے کے آزاد ہو جاؤ حضرت عباس عرض کی سونیا میرے کول تے ہے ہی کچھ نہیں ہوندا تے کچھ دے دینا سی میرے نبی فرمایا جدوں گھروں چلیا سینا تے بیوی نو ایک سونے دی اٹ دتی سی میری چاچی نو تے آکھیا سی جے بچ گیا تے ٹھیک ہے نہ بچیا تے اے سونا ویچ کے بچیاں دی پرورش کر لیں حضرت عباس عرض کردے ہیں سونیا میرے تے بیوی تو علاوہ کوئی جاندا نہیں تانوں کیویں پتہ لگ گیا میرے نبی فرمایا میں اللہ دا نبی ہاں تے نبی نو پتہ ہوندا ہے حضرت عباس عرض کی سونیا پھر کلمہ پڑھا جڑا زمین تے بہ کے مدینے بہ کے مکے ویکھ سکدا ہے پھر وہ مدینے بہ کے عرش بھی ویکھ سکدا ہے اے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی او جنگ سی جدے وچ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے فتح تے نصرت عطا فرمائی سی اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے دعا دے وچ نا مولوی شیدہ آیا بھی ہے پیا وہ بیمار ہے تے او دے لیے دعا کرے